چودھری نے محمد احسان اے وے اسد پہلوان پچار پھڑے جا شہد پچار ہاں اے دو اے پہلوان ملائیں ایمرجنسی ہے میرے آ جلدی آ ایمرجنسی ہے ازر مولا جتھو بیٹھی میری گال کو سنیں گے میں شہد دی گال سن او شہد او آ گئی اس او سامنے آ گئی اے شہد دی گال سنو شاباش جیویں اسد پچار ایڈو شا بجلی کروڑی امان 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 صدقے شاباش شیر دے بچے شاباش شیر دے بچے جیویں بجلی کروڑی جیویں جیویں بجلی کروڑی جیویں واہ اسد پچار واہ ہاں پتھر دین ہاں پتھر دین اللہ زندگی رکھے کیا بات ہے شاباش ماشاء اللہ شاباش ہاں پتھر دے تے تاری مارو اے بچے دی حوصلہ افزائی واسطے جیویں بجلی کروڑی جی اے بجلی کروڑی مائی دا نام رکھ دتے ہاں جیویں اسد پچار جیویں اللہ زندگی رکھی آکاش شاباش امان بجلی کرے گلی کھا دی آئی بجلی کرے نہ کھا دی آئی شاباش اللہ زندگی رکھا ہے کیا بات ہے اسد پچار اور بجلی کروڑی شاباش کیا بات ہے میرے شیر شابا یا سد پچار شابا بجلی کروڑی شاباش یہ پٹھے سے بجلی مرے دا امان امان جیون شیر جیون شاباش شاباش اسد پچار والی نام